لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نتلو عليك من نبأ موسى وفرعون بالحق لقوم يؤمنون مڑ مڑ کے دھونا ہتھانوں تے کدی من بھی اپنا دھولیا کر سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ مڑ مڑ کے دونائیں ہتھانوں مڑ مڑ کے دونائیں ہتھانوں کدی من بھی اپنا دھولیا کر انہیں ہاسے عابد چنگے نہیں کدی کلیاں بیٹھ کے رو لیا کر ماشاءاللہ ماشاءاللہ تے صلہ رحمی بیج ہے نیکیاں دا اے بیج کدی تو بولیا کر مطلب ہووے تے ہو لینے کدی بن مطلب بھی ہو لیا کر غرور اور تکبر اللہ پاک نو اکائی پسند نہیں حدیث پاک اندر آیا کہ الکبر ردائی تکبر اللہ دی چادر ہے
جڑا انہوں ہاتھ پائے گا وہ تباہ و برباد ہو جائے گا۔ بندہ تے پھر بندہ ہے۔ اللہ پاک نو تے ایک گندم دے دانے دی بھی شیخی پسند نہیں۔ تسی جٹ زمیندار بندے ہو، زمین نرم کی تھی، او دے ہل چلایا، ایک من دانے اندر جا کے مٹی جو رول دیتا، وہ تو پانی لایا، دانا مٹی دے وچ مٹی ہو گیا، لت پت ہو گیا۔ اللہ پاک نو دے تے ترس آیا، اللہ اس دانے نو پاگ لاندا ہے، دانا پھٹدا ہے، وچوں انگوری نکل دی، انگوری تو پھر ایک پودا بندا ہے، پودا جدو قد داور ہو جاندہ ہے تے پھر انہوں سٹا لگدا ہے۔ ایک دانے دے 70 دانے بندے نے، 100 دانے بندے نے، پھر ہر دانے تے گولڈن کور چڑھ دے، اور پھر ہر دانے دے سر تے کلے والی گولڈن کلر دی پگ بنی جاندی۔ پھر آسمان تو سورج دی چمک پیندی، ادھروں ٹھنڈی باد صبا چل دی، تے او دانا جڑا مٹی دے وچ لت پت ہویا پیا سی، آج جو کچھ ہے بنیا پیا ہے، آج جو نے سر تے پگ بنی تے چمک دی پگ، وہ ادھروں ہوا چل دیئے تے شیخی کردہ کردہ ادھر جاندہ ہے، ادھروں چل دیئے تے لہلہاندہ ادھر چلدہ ہے۔ آسمان تو آواز آن دیئے، مٹی ہویا پیاس ہے، اساں تینوں پاگ لایا، ہن شیخیاں وکھانا ہے، کھلو جا داتریاں والے تیار بیٹھے نے۔ پھر داتری والا ہوندا ہے اور رکھ کے ماردہ ہے داتری، اتھے ہی سٹ دیندہ ہے جتھوں آیا ہوندا ہے۔ تے کی اس مثال تو سمجھ آیا کہ بندہ تے بندہ رہ گیا، اللہ نو ایک گندم دے دانے دی بھی شیخی وارا کھاندی نہیں۔ غرور نہ کریے، تکبر نہ کریے، زندگی عاجز ہو کے گزاریے۔ من تواضع للہ رفعہ اللہ، جڑا اللہ واسطے نیوں جائے اللہ نو اونچیاں کر چھڑ جائے۔ یہ جو آیت میں نے آپ کے سامنے پڑھی ہے، یہ سورہ القصص کی ایک آیت ہے۔ ایدے اندر اللہ پاک نے ایک بندے دے غرور تے تکبر دا ذکر کیتا ہے۔ بڑا وڈا مغرور، بڑا وڈا متکبر، ایدہ نام پتہ کی سی؟ ایدہ نام سی فرعون۔ کی نام سی؟ بولو، ہن نہ ڈرو، ہن مر گیا ہے، ہن ٹینشن نہ لو، مر گیا ہے۔ ایتھے بھی جڑا بندہ کو بہتا پتریا پھردہ ہے نا تے کہنے ہیں فرعون ہی ہویا پھردہ ہے۔ فرعون سی دا نا، بڑا وڈا مغرور، بڑا وڈا متکبر، انہوں دے کسی ایڈا وڈا مغروری آدمی کہ انہوں دے کسی نجومی نے ٹیمہ لایا، بنی اسرائیلیاں چک بچہ پیدا ہونے والا جڑا تیری کرسی تروڑ مروڑ دے گا۔ انہیں صرف اس ایک خطرے تو بچن واسطے 40,000 بچہ قتل کر دیتا۔ کڈا وڈا ظالم ہوئے گا۔
ایک کرسی بچان لئی تانوں پتا بھی کرسی دا لالچ پھر بڑا پیڑا ہوتا ہے ایک کرسی دے لالچ پیچھے 40,000 بچہ ذبح کرتا 40,000 بچہ مارن تو بعد نہ کہندا ہے ہن مر گیا ہن تو خرے کدوں دا بال مر گیا ہن ٹینشن کوئی نہیں آپ ہی اپنے حکم چ ترمیم کردا ہے کہندا ہے بھی 1 سال مارو 1 سال چھڑ دیو ہن جس سال چھڑدا سی نا بچے زندہ اس سال اللہ نے حضرت ہارون علیہ السلام نو پیدا کیتا تے جس سال ماردا سی نا بچے اس سال اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام نو پیدا کر کے تے دسیا فرعون ان تیری تدبیر مک گئی تے ساڈی تقدیر شروع ہو گئی ہے تیری تدبیر دا کھیل گیا مک ہن ویکھ ساڈی تقدیر دا کھیل اے موسیٰ نے نا انج کر کے گود چ لٹایا ہے حضرت موسیٰ علیہ السلام سپاہی آندے نے بچہ لبدے نے جدروں رون دی آواز آ جائے کندھاں ٹپ کے اندر آ کے تے ماما دیاں گوداں چ کھو کے تے سامنے ذبح کر جائے آنڈیاں گوانڈیاں دے کئی بچے مار گئے موسیٰ ڈر گئیاں کی بنے گا قریب سی کہ موسیٰ راز فاش کر دیں دیاں اللہ پاک نے آسمان تو موسیٰ تے وحی نازل کی تھی وحی کے مختلف اقسام ہیں وحی نبیوں پر جبریل کے ذریعے آتی ہے عام بندے کے دل پہ اللہ القاء کر دیتے ہیں دل چ گل پائی کی گل پائی فرمایا وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِي فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّ رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ فرمایا موسیٰ گھبرانا دل چھوٹا نہ کر پریشانی نہ لے ٹینشن نہ لے بے فکر ہو جا بے غم ہو جا جدوں تیرے وسوں گل باہر ہو جائے ادوں لکڑی دا صندوق بنا دے اندر ساڈے نبی موسیٰ نو لٹا جناب صندوق نو چوکے تے ندی اندر دریا اندر بہا اللہ مہمان لگنیاں مہمان لگنیاں ماں تے اپنے پتر نو تتی واہ بھی نہ لگن دے وے ماں تے اپنے بچے نو ساری رات گلے پہ کے تے سکے لٹائے ماں تے بھی گوارا نہ کرے کہ او دے وال کوئی انگلی کر دے وے او دے بیٹے وال اللہ مہمان لگنیاں اپنی گود وچ چکنا ہے تے صندوق وچ پانا ہے صندوق چک کے تے دریا وچ بہانا ہے اللہ ماں دی گود تو لگ کے تے پانی دی گود تک دا سفر میں کیویں طے کراں میرے کول ہوندا کوئی نہیں فرمایا موسیٰ ٹینشن کیڑی گل دی ہے پریشانی کیڑی گل دی ہے گھبرانا ٹینشن لینا غم کرنا جدوں تیرے وسوں گل باہر ہو جائے لکڑی دا صندوق بنا اودے وچ بچے نو لٹا تے لجا کے پانی وچ بہا تے بہان لگیاں تے روڑن لگیاں پریشان نہ ہوویں اللہ کیوں
فرمایا روڑ تو دیویں نبی بنا کے موڑ میں دیاں گا روڑ تو دیویں موڑ موڑیا کہ نہیں موڑیا اور دسو موڑیا کہ نہیں موڑیا ہاں اینو کہندے نے داتا اینو کہندے نے مشکل کشا تے حاجت روا وہ کہندا سی میں جمع نہیں کرنا ماسا ماسٹر صاحب کہندا سی میں جمع نہیں دینا کی کہندا سی میں آجو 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 شروع چی آجو پھر آنا جانا صحیح نہیں رہنا تسی ایتھے آجو نا جی کوئی سیٹ خالی نہیں رہنی چاہیے جہاز جہاز جڑا نا وہ بیلنس برابر رہنا چاہیے یہ نہ جہاز چپ مارن لگ جائے سیٹاں پوریاں رہنی او کی کہندا سی میں جمن بولو او کہندا سی میں جمن نہیں دینا فرمایا تو کہنا جمن نہیں دینا اسی تیرے خرچے تے پال کے بکھانا ہے ہائے ہائے اللہ اللہ سزا دینے والا جزا دینے والا سزا دینے والا جزا دینے والا وہ سارے دکھوں کی دوا دینے والا جو فرعون کرتے خدائی کے دعوے جو فرعون کرتے خدائی کے دعوے وہ ایسوں کی ہستی مٹا دینے والا سزا دینے والا جزا دینے والا ایک اور شیر یاد آ گیا وہی پڑھ لئیے کہ نہ پڑھ لئیے اللہ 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 یوسف کو بائیوں نے کنویں میں پھینکا یوسف کو بائیوں نے کنویں میں پھینکا یوسف کو بائیوں نے کنویں میں پھینکا وہ اس کو تخت پر بٹھا دینے والا اللہ اللہ میں قربان جاواں میں موسیٰ نے لکڑی دا صندوق بنایا وہ اندر بچے نو لٹایا تے جناب چھیتی چھیتی چک کے تے جناب سٹائیاں پانی اندر تے پانی وچ سٹن لگیاں جلدی جلدی وچ خیال ہی نہ کیتا اس نہر وچ سٹائیاں جڑی نہر سیدھی فرعون دے محلاں وچ جاندی ہے وہ کی کر بیٹھی ہے اپنی بیٹی نو کہن لگیاں حضرت موسیٰ دی بہنہ نو کہن لگیاں نہیں میری یہ تیئے کنارے کنارے تری جا اپنے ویر دا خیال کر کنارے کنارے لگی جا اپنے ویر دا خیال کر پہنا تو ود کے ویریاں دا کو خیال کر سکدا نہیں کر سکدا پہنا تو ود کے ویریاں دا خیال کوئی نہیں کردا تے ویرے بے وفا نے جڑے پہنا دا حق کھا جاندے نے پہنا دے حقاں تے قبضے کر جاندے نے ہن دریا دے وچ صندوق رڑیا جا رہا ہے ندی وچ صندوق رڑیا جا رہا ہے کنارے کنارے حضرت موسیٰ دی بہنا جا رہی ہے جدو فرعون دا محل آیا تے محل دا دروازہ بند ہے صندوق تے تھلو دی اندر لنگ گیا بہنا باہر رہ گئی اللہ اللہ میں قربان جاواں صندوق اندر گیا تے اندر جناب جڑی جناب ملکہ عالیہ ہے نا وہ ٹہل دی پئیے چہل قدمی کر دی پئیے ملکہ عالیہ سیر کر دی پئیے جناب ندی دے کنارے کنارے انہیں ویکھیا صندوق ہے انہیں چھیتی چھیتی اپنے نوکراں چاکراں نو آکھیا او
صدوق جلدی جلدی میرے کو لے کے آؤ انہوں صدوق پکڑیا چھتی چھتی جناب لیا کے ملکہ عالیہ دے سامنے آدر کیتا ملکہ عالیہ نے دا ٹکڑ کھولیا تے ویکھیا وچ چن ورگا بچہ وچ سونا جیا بچہ تے پیارا جیا بچہ اور لوگوں نبی ویسی سونا ہوندا ہے نبی ویسے پیارا ہوندا ہے نبی ویسے خوبصورت ہوندا ہے نبی ویسے حسین و جمال والا ہوندا ہے نبی ہووے کوڑا ہووے ہو نہیں سکدا نبی ہووے کوجا ہووے ہو نہیں سکدا نبی ہووے کالا ہووے ہو نہیں سکدا نبی ہووے کانا ہووے ہو نہیں سکدا نبی ہووے پہنگا ہووے ہو نہیں سکدا نبی کالا نہیں ہوندا نبی کوجا نہیں ہوندا نبی کانا نہیں ہوندا نبی جناب پہنگا نہیں ہوندا او جڑا کوجا کھووے کانا کھووے کوجا کھووے کانا کھووے پہنگا کھووے او نبی نہیں ہوندا تے جڑا کانے تے کوجے نو نبی مننے اللہ دی قسم او مومن نہیں ہوندا جڑا کانا تے کوجا ہووے نبی نہیں تے جڑا کانے کوجے نو نبی مننے مسلمان تے مومن نہیں بولو ہاں سٹ ماری میں سٹ کیوں جی سٹ ماری تے سٹ فیصلہ بات تو اگے جا لگی اللہ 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 ختم نبوت دا سالار آیا اچھی آکھو سبحان اللہ ختم نبوت دا مسئلہ آوے تے ہاتھ دا اشارہ نہ ویکھیا کرو لفظ ختم نبوت آوے تے ٹل لا دیا کرو کہو سبحان اللہ ہاں ختم نبوت دا سالار آیا ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مارے آیا نبوت دے بوہے نو ہے مارے آیا ہن قیامت تک نواں نبی کوئی نہیں سکدا میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا اللہ اللہ دعویٰ اللہ اللہ پھرن پیر جگتے جویں برساتی ڈڈیاں پھرن پیر جگتے جویں برساتی ڈڈیاں دعوے قداراں تے پگانے وڈیاں دعوے قداراں تے پگانے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا جتھے رات معراج سرکار پہنچی جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکاں نو چیر جا پار پہنچی اس جگہ تے نبی کوئی جا کوئی نہیں سکدا میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا بچہ بڑا سونا ہے بڑا پیارا بچہ ملکہ عالیہ نے بچہ چکیا تے اپنے سینے نہ لا لیا تے سینے نہ لا کے کہندی ہے وَقَالَتِ امْرَأَتُ فِرْعَوْنَ قُرَّةُ عَيْنٍ لِّي وَلَكَ لا تقتلوه عسى أن ينفعنا أو نتخذه ولدا وهم لا يشعرون اے فرعون گل سنا جڑا بچہ ہے نا اے میری آنکھاں دی ٹھنڈک بن گیا ہے اے میرے دل دی کرومبڑ بن گیا ہے راوی دی بولی ہے نا اے میرے دل دی کرومبڑ بن گیا ہے اے تے میرے دل دا مائی بن گیا ہے میرے دل دا جانی بن گیا ہے اینو میں اپنا پتر بنا لینا ہے لا تقتلو اینو میں قتل نہیں ہون دینا اے میں تینو زبانی کرم دینا انہیں آکھا چلو ٹھیک ہے ملکہ عالیہ تواڈا آرڈر ساڈے لئی لوہے دا گارڈر ہے تواڈا آرڈر ساڈے لئی لوہے دا اپنے رنگے جڑے سیدھے سیدھے بندے ہوتے نا جی وہ بڑھیاں نو منا منو لئی دے پیار نہ منا لیا جے پیار نال نہ منی تو دبکے نال منا لیا جے دبکے نال بھی نہ منی تو تھاپے نال منا لیا اپنے رنگے بندے منا لیندے نا جڑے وڈے بندے نا وڈے
ਵੱਡੇ ਵਜ਼ੀਰ ਟੈਪ ਤੇ ਬਾਦਸ਼ਾਹ ਟੈਪ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਗੌਰਮੈਂਟਾਂ ਬੜੀਆਂ ਡਾਢੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਇਹ ਵਿਚਾਰੇ ਨਹੀਂ ਬਣਾ ਸਕਦੇ ਇਹਨਾਂ ਦੀ ਨਹੀਂ ਚੱਲਦੀ ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਫਿਰੌਨ ਦਾ ਵੀ ਇਹੀ ਹਾਲ ਸੀ ਅੱਲਾ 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 ਕਹਿਣ ਲੱਗਾ ਜੀ ਮਲਕਾ ਲਿਆ ਤੁਹਾਡਾ ਆਰਡਰ ਸਾਡੇ ਲਈ ਲੋਹੇ ਦਾ ਗਾਡਰ ਹੈ ਠੀਕ ਹੈ ਬੱਚਾ ਤੁਸੀਂ ਕਤਲ ਨਹੀਂ ਕਰਨ ਦੇਣਾ ਤੇ ਠੀਕ ਹੈ ਹੁਣ ਮਲਕਾ ਲਿਆ ਨੇ ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਨੂੰ ਆਪਣਾ ਪੁੱਤਰ ਬਣਾ ਲਿਆ ملکہ لیا کوئی عام عورت نہیں ہے دا نام ہے سیدہ آسیہ علیہ الرحمہ اللہ اللہ میں قربان جاواں یہ میرا پتر بن گیا ہے یہ میرا بچہ بن گیا ہے لے آؤ جناب دائیاں کئیاں بابا دیر دے حضرت موسیٰ جناب دریا اندر سن بھوک پیاس بڑی لگی سی روندے پیسن میں صدقے جاواں کوئی لے آؤ دائی چھیتی چھیتی میرے پتر نو دودھ پلائے اعلان کر دیتا گیا ملکہ لیا نو ایک دایا دی ضرورت ہے انہاں دے بیٹے نو دودھ پلانا ہے اسے بہانے دروازہ کھول دیتا گیا محل دا حضرت موسیٰ دی بہن اندر آ گئی ویکھاں تے سی میرے ویرے نال کی بنے آئے ویکھیا ویرا تے ملکہ لیا دی گود وچ آرام نہ لیٹے آئے نا رولا پہ گیا دائیاں پجیاں آ رہیاں جیدہ دودھ پی لیا نا او دے تے بارے نیارے ہو جان گے او تے شاہی مہمان بن جائے گی ایک دائی دوجی دائی تیجی دائی چوتھی دائی دائیاں دودھ پلان دیاں حضرت موسیٰ کسے دائی دا دودھ نہیں پیندے پلا کیوں نہیں پیندے قرآن کہندہ وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِعَ مِنَ قَبْلِ اللہ فرماتے نے موسیٰ دودھ نہیں پینا اللہ پوک بڑی ڈاڈی لگی ہے فرمایا موسیٰ تھوڑی دیر آرام کر میں تینوں دودھ بھی پلانا ہے تے تیری ماں دا پلانا ہے تینوں دودھ بھی یہ جے تقدیر دی کہانی او کی اب تدبیران چکی پھر دا فرعون پرلے درجے دا جناب کھاچ جیا اے بیخ تقدیر ہے نو کہنے نے فرمایا موسیٰ گھبرانا ہسی دا غرور انج توڑنا ہے کہ قیامت دیاں کنداں تک پتہ لگ جائے تینوں دودھ بھی پلاواں گے تے تیری ماں دا پلاواں گے دائیاں پلا رہیاں حضرت موسیٰ پیندے کوئی نہیں حضرت موسیٰ دی بہناں کولوں بولی ملکہ لیا جے میں نو اجازت دے ہو نا ایک دائی دا میں نو بڑا پتہ ہے امید ہے کہ دا دودھ پی لے گا بچہ انہیں آکھیا کھلوتی کا تو ہے پج کے جا چھتی لے کے آؤ انہیں دڑکی لائی حضرت موسیٰ دی بہنہ گھر چلی گئی نی اماں حضرت موسیٰ دی والدہ دے کلے جنو پہلے رگ پیا گویا ہے ایک سوچے بالیا او ماما کدوں سوندیاں نے جنہ دے بچے کروں بار ہوندے نے او ماما کدوں بستر تے آرام نہیں دیاں نے جنہ ماما دے بار کروں بار گئے ہوندے نے او ماما نو کدوں چاج نہ روٹیاں چنگیاں لگ دیاں نے جنہ ماما دے بچے کروں بار گئے ہوندے نے آج دعا کر دے گے نا جنہ ماما دے لال بیرون ملک گئے ہوئے یا کسی بھی جگہ تے روزیاں کمان گئے ہوئے اللہ انہاں بچیاں دی خیر کر دے وے اللہ انہاں ماما دی اپنا کرم تے رحم کر دے وے اللہ اللہ میں قربان جاما او ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈیاں نے جس دیاں چھاواں اے ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھاں ٹھنڈی جس دی چھاں اے در در تھکے بین انانو تے مر جائے جس دی ماں اللہ اللہ میں قربان جاواں نہیں میری یہ تیئے چھتی دس میرے جگر دے ٹکڑے دا کی بنے ہے میرے لال دا کی بنے ہے اماں کبران دی لوڑ کوئی نہیں تیرے پتر نو ملکہ لیا نے اپنا بیٹا بنا لیا ہے تے چھتی آویرے نو پوکھ بڑی ڈاڈی لگی گئے اماں چل پہیاں حضرت موسیٰ علیہ السلام دی والدہ محترمہ چل پہیاں پہنچیاں تے جا کے چھتی چھتی بچہ چکیا اپنے سینے نہ لایا تو توادائی راج کے پی لے تیری ماں آ گئی ہے
راج کے پی لے میری ماں آ گئی ہے جب اپنی چھاتی نہ لگایا ہے حضرت موسیٰ علیہ السلام نے راج کے دودھ پی لیا ہے تے دودھ پلان تو بعد کر کے بچہ بستر تے لٹایا موسیٰ واپس ترن لگیاں تے ملکہ لیا کہہ دیا نے تسی کتھی چلی ہو تسی کدھر جا رہے ہو تسی نہ جاؤ تسی ساڑھے کو رہو ایتھے رہو تواڈے کھانے دا انتظام میں کرانگی تواڈے پین دا انتظام میں کرانگی تواڈے بستر دا انتظام میں کرانگی توانو شاہی مہمان بنا کے رکھانگی تسی نہ جاؤ اور میں موسیٰ کہنے لگیاں ایڈی ویلی میں کوئی نہیں میں ہور بھی بڑے کام نے میں کرے بھی بڑے کام کاج کرنے ہوں دینے جو تسی بچے نو دودھ لازمی پیانا ہے پھر کوئی شرط ہے میں بچہ نال لے کے جانا ہے میں بچہ نال لے کے جانا ہے واہ ربا تیریاں تقدیراں تو صدقے جاواں واہ ربا تیریاں تقدیراں دیاں کہانیاں تو صدقے جاواں جدو تو کسے مغرور دے سر چ جتیاں مارمتیاں میں انج جتیاں مارنے جدو کسے مغرور نو لتر پھیرمتیاں میں انج لتر پھر دینے اللہ اللہ میں قربان جاواں جدو کسے نو تیزتاں دیڑتیاں میں تیزتاں دینا ہے نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے آئے گی آسمان سے اس وقت یہ صدا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ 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 زندہ باد زندہ باد زندہ باد سیدنا حضرت موسیٰ علیہ السلام نے لے کے کرے چلیاں گئیاں حضرت موسیٰ پڑھ دے رہے وقت گزریا دن گزریا زمانہ گزریا ہفتے گزرے سال گزرے حضرت موسیٰ جوان ہو گئے اللہ اللہ توجہ کرنا قدرات ذی وقار جناب موسیٰ علیہ السلام جوانیاں چڑھ گئے اللہ دا قرآن بیان کردائے فرمایا وَدَخَلَ الْمَدِينَةَ عَلَى حِينِ غَفْلَةٍ مِّن نَقْلِهَا فَوَجَدَ فِيهَا رَجُلَيْنِ يَقْتَتِلَانِ هَذَا مِنْ شِيَّتِهِ وَهَذَا مِنْ عَدُوِّهِ فَاسْتَغَاثَهُ الَّذِي مِنْ شِيَّتِهِ عَلَى الَّذِي مِنْ عَدُوِّهِ فَوَقَدَهُ مُوسَى فَقَضَى عَلَيْهِ قال هذا من عمل الشيطان إنه عدو مضل مبين حضرت موسیٰ علیہ السلام ترے جا رہے تھے ویکھیا دو بندے لڑن پہ ایک بنی اسرائیلیاں دا ایک قبطیاں دا یعنی ایک فرعون دی پارٹی دا ایک حضرت موسیٰ علیہ السلام دی قوم دا جڑا فرعون دی پارٹی دا نا وہ اس بندے تے ظلم کر رہے زیادتی کر رہے ایویں ماری جا رہے تے حضرت موسیٰ اگے بدے وہ نہ بھئی تو کیوں مارنا پہ زیادتی کردہ پہ ظلم کردہ پہ بعد وہ حضرت موسیٰ والنو سیدھا آیا تے حضرت موسیٰ علیہ السلام نے سیول ڈیفنس دی اندر انج ماڑا جب مکہ کی ماریا تو جی مر گیا ماڑا جب مکہ لگا تو دا کام ہی تمام ہو گیا وہ تھلے ڈگ بھی آئی اللہ اللہ جناب موسیٰ علیہ السلام فرما دینے ہادہ من عمل شیطان مکہ مسئلے کی بات مکہ اللہ قتل نہیں میرا ارادہ قتل نہیں مکہ اللہ قتل نہیں میرا ارادہ قتل نہیں تے بندہ کیویں مریا ہادا من عمل شیطان شیطان دی کچھ چالے گل لائی چلائی ہو حضرت موسیٰ کرے چلے گئے اگلے دن پھر آئے قرآن کہندہ فَأَصْبَحَ فِي الْمَدِينَةِ خَائِفًا يَتَرَقَّبُ فَإِذَا الَّذِي اسْتَنصَرَهُ بِالْأَمْسِ يَسْتَصْرِخُ قَالَ لَهُ مُوسَىٰ إِنَّكَ لَغَوِيٌّ مُبِينٌ اگلے دن ویکھیا
کوئی کل والا بندہ پھر لڑدا پیا ہے حضرت موسیٰ اگے ودے انہوں آکھیا جائے وہ تو کل بھی لڑدا پیا سے تے اج بھی لڑدا پیا ہے تیرا تے کام ہی لڑنا ہے حضرت موسیٰ نالے گلاں کر دے جان تے نالے ٹر دے جان جوں حضرت موسیٰ دے نیڑے گئے او دا ترا نکل گیا او دا ترا ہی نکل گیا انہیں آکھا موسیٰ کل او مریا اج میں مریا کل انہوں ٹھکیا ہے کہ تیو لگا گا جب میں مار جا بچ گیا تو میں مر جانا ہے روڑا پہ گیا بھی کل جڑا بندہ مریا ہے وہ تے موسیٰ نے ماریا اللہ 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 فرعون دی اسمبلی لگ گئی فرعون دی جناب اسمبلی جندر گلتے ہون لگ پئی بل پاس ہون لگ پیا کی کرنا ہے گل لیتے کوئی کہ موسیٰ نو قتل کر دیتا جائے اللہ پاک جدو بندے پیدا کرم دیا بیٹیں جے پیدا کردہ ہے سارے کافر بیٹھے نے سارے مشرک بیٹھے نے سارے بیمان بیٹھے نے ساریاں بچ اللہ پاک نے کیمان والا بندہ پیدا کر دیتا وہ کھڑا ہو گیا فرعون دی اسمبلی جندر کھڑا ہو کے کہندا وقال رجل مؤمن من آل فرعون یکتم ایمانہ اتقتلون رجلا ان یقول ربی اللہ ایک بندے نو تسی اس گلو مارنا چاندے جے موقع اللہ قتل نہیں موسیٰ دا ارادہ قتل نہیں بندہ تیاد ساتھی طور تے مرے ہے تسی موسیٰ دے قتل دا تاں اعلان پہ کر دے جے کیونکہ موسیٰ کہندہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ بگڑی بنان والا کوئی نہیں اللہ تو علاوہ لکھاں چمیکھاں مارن والا کوئی نہیں اللہ تو علاوہ داتا کوئی نہیں اللہ تو علاوہ لجپال کوئی نہیں اللہ تو علاوہ چیمہ نواز کوئی نہیں اللہ تو علاوہ چٹھا نواز کوئی نہیں اللہ تو علاوہ گنج بخش کوئی نہیں اللہ تو علاوہ رنج بخش کوئی نہیں اللہ تو علاوہ غریب نواز کوئی نہیں اللہ تو علاوہ داتا کوئی نہیں اللہ تو علاوہ بیٹے دین والا کوئی نہیں اللہ تو علاوہ بیٹیاں دین والا کوئی نہیں اللہ تو علاوہ تریاں ڈبون والا کوئی نہیں اللہ تو علاوہ ڈبیاں تارن والا کوئی نہیں اللہ تو علاوہ عزت دا مالک کوئی نہیں اللہ تو علاوہ ذلت دین والا کوئی نہیں اللہ تو علاوہ کائنات دا مالک کوئی نہیں پوری کائنات دا خالق بھی اللہ پوری کائنات دا مالک بھی اللہ پوری کائنات دا مشکل کشا بھی اللہ پوری کائنات دا حاجت روا بھی اللہ پوری کائنات تو عطان والا بھی اللہ پوری کائنات تو کھلان والا بھی اللہ مشرق دا مغرب دا شمال دا جنوب دا زمین دا آسمان دا ہوامان دا فضامان دا جلوت دا خلوت دا ظاہر دا باطن دا اول دا آخر دا آبیاں دا ناریاں دا نوریاں دا فلکیاں دا سماویاں دا پہلیاں دا بادالیاں دا چاند دا سورج دا ستاریاں دا آسمان دا زمین دا درختاں دا پتیاں دا پرندیاں دا حجراں دا شجراں دا پوری کائنات دا اللہ مشکل کشا ہے تے کلا ہی مشکل کشا ہے اللہ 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 قتل کرن دا ارادہ تے ثواب تے بنایا ہے کیونکہ موسیٰ کہندہ اللہ تو علاوہ الہ اللہ اللہ جس ساڈا بھی یہی قصور ہے اسی بھی کہنے رب تو علاوہ کو داتا ہو سکدا ہاتھ چوک کے انگلی ہلا کے دسو کو داتا ہو سکدا نہیں ہو سکدا ہے در چھڑ کے رب دے در برگا در چھڑ کے رب دے در برگا کسے غیر دے در تے جائیے کیوں وے در چھڑ کے رب دے در برگا کسے غیر دے در تے جائیے کیوں وے جدوں سب دیاں پوریاں او کر دائے وے جدوں سب دیاں پوریاں او کر دائے کسے غیر دا در کھٹکائیے کیوں وے جدوں سب دیاں پوریاں او کر دائے کسے غیر دا در کھٹکائیے کیوں او دی ذات صرف لا ثانی ہے باقی ساری دنیا فانی ہے باقی ساری دنیا فانی ہے اور باقی ساری دنیا سارے بولو اور باقی ساری دنیا فانی ہے اور باقی
ساری دنیا فانی ہے اور جدوں خالق مالک ایک ہووے اور جدوں خالق مالک ایک ہووے در در تے سر نو جھکائیے کیوں اور جدوں خالق مالک ایک ہووے اللہ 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 میری اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینگت نادل والا قرآن ہرادہ قرآن بیان کردہ وقال رجل مؤمن من آل فرعون یکتم ایمانہ اتقتلون رجلا گھر کڑی پیاری ہے اتقتلون رجلا ان یقول ربی اللہ ان یقول ربی اللہ موسیٰ دا گناہ بے کو اللہ تلاوہ کسی نے الہ نہیں ممدہ لہذا اس واسطے کام درست نہیں وہ ناکھیا نانا سی تے قتل کرنا ہے وہ بندہ اتھو ناس پیا انہوں اتھو دڑکی لا دیتے اور ناس دانا دا جناب موسیٰ پیغمبر دے کو آیا آکے کی کہندہ ہے موسیٰ پیغمبر ہے تو آڈے قتل دا منصوبہ تیار ہو گیا ہے تو سی چھیتی چھیتی اتھو نکل جاؤ نا حضرت موسیٰ علیہ السلام نکلے مصر دی ریاست دے وچوں کئیاں دناں دا سفر کیتا تے کئیاں دناں دا سفر کر کے حضرت موسیٰ پیغمبر جا رہے نے اللہ دا قرآن بیان کردہ ہے فرمایا فلما توجہ تلقا مدین قال عسى ربی ان یخدینی سواء السبیل ولما ورد ماء مدین وجد علیہ امتا من الناس يسقون ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرياء وأبونا شيخ كبير کئیاں دنوں دا سفر کیتا سفر کر کے حضرت موسیٰ پیغمبر مصر دی ریاست چو باہر نکلے مصر دی ریاست مکدی جاندی تے اگے مدین دی ریاست شروع ہو گئی ایویں مدین دی ریاست دے بارڈر تے منظر ویکھیا ہے سامنے ایک کنواں ہے لوگ اپنی بکریاں نو پانی پلا رہے نے ایک درخت تے اس درخت نال ٹیک لگا کے حضرت موسیٰ نے بیٹھ خطرہ ٹل گیا نا جب بندہ ٹینشن تو باہر ہو جائے پھر بندہ سجے کھبے دا ماحول ویکھدا ٹینشن تو باہر ہو گیا سجے کھبے ویکھیا نظر ماری بھی لوگ بکریاں نو پانی پلا رہے دو ینگ جوان لڑکیاں ایک پاسے ہو کے نا اپنی بکریاں لے کے کھڑیاں انہاں نے کی کیتا بھی اپنی بکریاں نو پانی پلایا تے پلا کے اگے لا کے ٹر گیا تے او بیچاریاں اوتھے ہی کھڑیاں تے بکریاں ایڈیاں پیاسیاں کہ انہاں جڑا پانی ڈلیا ہے نا کوئی قطرہ اتھے کو اتھے پانی زمین تے لالا زبانہ چٹن پیاں انیاں تریائیاں بکریاں حضرت موسیٰ پیغمبر نو بڑا ترس آئے کوڑ چلے گا اور جا کے کی کہندے نے قرآن نقشہ بیان کردہ ہے فرمایا حضرت موسیٰ علیہ السلام نے کہا ما خطبکما بچیو دسو گل کیے اللہ والا ترجمہ انج کردہ ہے موسیٰ کیا تسیاں کلیاں کیوں مال چراون آیاں پردے وچوں رو کر بولیاں نیک باپ دیاں جائیاں باپیا ساڈا بڑھڑا کویا اتے جسے وچ کمزوری اسی دوویں پینا بکریاں چاریے اتے ویر نہ ساڈا کوئی وہ درد دل رکھن والی جبانا آج اگر ساڑھے کلو گل پوچھ لیے تیاں تینوں اپنے دل دا دکھڑا سنائیے ساڑھے دل دا دکھڑا ہے بے کہ ابا جی بڑے بوڑے ہو گئے نے ابا جی بڑے کمزور ہو گئے نے ہڈیاں کمزور ہو گئیاں تی ہڈیاں کمزور ہو گئیاں تے بال سفید ہو گیا تے کمر جھک گئی ہے تے ویرا اللہ نے سانو دیتا ہی کوئی نہیں پرا اللہ نے سانو دیتا ہی کوئی نہیں وہ یارو چلو لگ دیا چاجے بھی دعا
दुआ कर जाइए या अल्लाह जिन्ना भैणा कुल वीर नहीं अल्लाह उन्होंने वीर अता फरमा दे अल्लाह जड़े अपने बेटे जिन्हों दे कुल बेटे नहीं अल्लाह बेटी अता फरमा दे पुछण वालिया वीरा साडा कोई नहीं भरा कोई नहीं अगर वीरा हुंदा ते असीं लाड कर दियां ते प्यार कर दियां वीरा हुंदा ते गुड्डियां नाल खेडण दी उमर दे अंदर सी जंगलां विच बकरियां कदी ना चरांदियां सानू मजबूरियां ले करके आंदा है मजबूरियां दी वजह तो जंगलां बियाबानां विच बकरियां चरांदियां फिरनियां वा हजरत मूसा पैगंबर इतना रहम आया इतना तरस आया आप अगे बढ़े वो बोका खिंचिया जरा 10 बंदे खिंचते सन कन्या बाहर खिंच मारिया रिजा रिजा के बकरियों को पानी पिलाया नाले पानी पिलाई जाते ने नाले रोई जाते ने नाले पानी पिलाई जाते ने नाले रोई जाते ने उन्हां बकरियां ने पानी पी लिया उन्हां बकरियां अगे लाइया ते ला के रवाना हो गईयां मेरी मजलिस अंदर बुढ़े बुढ़े बाबे तशरीफ फरमाओ तुहाडे घरां दे अंदर बेटियां होण अल्लाह तुहाडियां बेटियों नूं सुख देवे अल्लाह कदी भी किसी दियां तियां नूं दुख ना बखावे तियां दा गम बंदियां नूं बुढ़ियां करके रख देंदा है लेकिन एक गल मैं तुहानूं समझाना चाहना वेखो ना किड्डी सोहनी तरबियत कीती वे लड़कियां दे बाप ने दसिया ए बेटा अपना कौन हुंदा है हालांकि हजरत मूसा नूं सारा दिल दा दुखड़ा लड़कियां सुनाया हजरत मूसा ने रोक उन्हां दियां बकरियां नूं पानी बकरियां नूं पिलाया लेकिन इस दे बावजूद मजाले जे लड़कियां दे जुमले विच कोई लचकाई होवे मजाले जे लड़कियां दे अंदाज अंदर कोई लचकाई होवे मजाले जे लड़कियां जनाबे मूसा नु शुक्रिया तक दा जुमला भी बोलिया होया होवे बकरियां लेके टुर गईयां क्यों बाप ने दसिया है पुत्र अपना ओ नहीं हुंदा जिहदे नाल दिल दी गल खोली जाए अपना ओ नहीं हुंदा जिहड़ा कोई 2-4 गल्लां कर लवे अपना नहीं बनदा माड़ी जी को हेल्प करन नाल कोई अपना नहीं बनया करदा फोन ते पैकेज ला के गल्लां करन नाल कोई अपना नहीं बनया करदा 1 to 5 ते नसा के आइसक्रीम खवान नाल कोई अपना नहीं बनया करदा वड्डी छोटी ते गिफ्ट लिया के देण नाल कोई अपना नहीं बनया करदा नहीं मेरी ये बहना अपना ओ बाप हुंदा है जिहड़ा सिर ते बठल चुक के ते 3 मंजिलां चढ़ के मजदूरियां करके अपनी धी वास्ते कपड़े ले करके आंदा है अपनी बेटी वास्ते कमाई ते खर्चा करके ले करके आंदा है अपना बाप हुंदा है जिहड़ा लम्मे लम्मे ट्रकां दियां लैणां दे पिछे लग के 20 किलो आटे दी खातर 3-3 घंटे धुप विच सड़दा है अपना भरा हुंदा है जिहड़ा परदेस कटदा है ते अपनियां बहनां दा जेद इकट्ठा करन वास्ते अपने हत्थां ते जख्म करवा के बह जांदा है अपनी मां हुंदी है जिहड़ी सारी सर्दियां दी रात आप गिले बिस्तर ते लेट के ते अपनी बेटी नूं सुके बिस्तर ते लेटांदी है अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां लड़कियां अपनियां बकरियां दरे पर ले करके तुर पईयां ये वापस जांदियां पईयां ने ना अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां घर पहुंचियां बचियां पर करे जनाब वालिदे मोहतरम ने पूछया हां बेटियों किवें बणियां की हालत बनी बेटियां अगों की आखिया कुरान कहंदा है वकालत इहदाहुमा या अबातिस्ताजिरहु इन्ना खैर मन इस्ताजरतल कबीर पूरी तकरीर दा मुल है जुमला जे तू तवज्जो नाल सुन लवे की आखिया बच्चियां ने अज असी जवानियां चढ़ने अज साडे मुंडे जवानियां चढ़दे ने महल्ले च रहन वालियां बेचारियां तियां ध्यानियां नूं पुछ लो वो कहंदियां ने ते बड़ा गंदा है ये कदी मैनू इशारे करदा है कदी मैनू वट्टे मारदा है कदी कुछ करदा है असी जवानियां चढ़ जाइए ते महल्ले च रहन वालियां बेटियां परेशान हो जांदियां ने ये भी ते दोवें बच्चियां खरे एक जवान नौजवान दे कोलों होके गईयां ने ते जाके की कहंदियां ने इन्ना खैर मन इस्ताजरतल कबीउल अमीन अब्बा जिहड़े नौजवान दे नाल अज साडी गल होई है अब्बा एडा अमानतदार नौजवान है साडियां गल्लां सुन के रोंदा रहा है पर नजर चुक के साडे वल वेखिया कोई नहीं बोका पानी दा खिच खिच के साडियां बकरियां नूं पकड़ पकड़ के पानी पिलांदा रहा है पर नजर तां करके साडे वल बान वेखिया कोई नहीं अज तैनूं नमाज़ां दे टाइम याद होण ते भवें ना खोण तैनूं रक्शियां दे टाइम याद ने फला
फलाना रक्षा किन्ने बजे गुजरदा है, फलाना रक्षा किन्ने बजे गुजरदा है। वीर जी अज तू नंबर याद कीती फिरने उन्हां रक्षियां दे जिन्ना पिछे लड़कियां दे तू मगरे करना है। लेकिन याद रखे हवादसाते जमाना है, ये दुनिया है, इहदे विच जिवें दा बंदा करे उवें दा सलूक हुंदा है। मुमकिन है उस रक्षे दा नंबर तू याद कीता है, पिछले रक्षे च तेरी बहनों बेटों दा नंबर किसी और ने याद कीता। कोया कोवे किसी दी भैन नूं भैन समझ तां को तेरी बहन नूं बहन समझेगा, किसी दी बेटी नूं बेटी समझ तां को तेरी बेटी नूं बेटी समझेगा, किसी दी इज्जत नूं इज्जत समझ तां को तेरी इज्जत नूं इज्जत समझेगा। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। इधर हजरत मूसा पैगंबर उस दरख्त के नीचे जाके बैठ गए, कई दिनों के थके टुटे सन। उधरों बोका पानी का खिंचना पै गया ते रब दे पैगंबर मजीद थक गए। हाथ आसमान वाल चौके ते की फरमाते ने काला रब्बी इन्नी लिमा अनज़लता इलैया मिन खैरिन फकीर। अल्लाह मैं तेरे दर दा फकीर हाँ, अल्लाह मैं तेरे दर दा मंगता हाँ। वीर जी ना गल लड़ाई दिए ना गल झगड़े दिए, मेरी मजलिस अंदर अगर को मेरा दूसरा वीर आके बैठा होए या लाउड स्पीकर दे जरिए तेन दे किसे कोने ते मेरे वीर तक पैगाम पहुंच जाए, या रिकॉर्डिंग दे जरिए दुनिया दे किसे कोने ते मेरे वीर तक पैगाम पहुंच जाए। हाथ बन के मैं पैगाम देना चाहना। कुरान विच लिखिया है हजरत मूसा ने अपने आप नू फकीर आखिया, अपने आप नू अल्लाह दा मंगता आखिया। मैं लम्हाए फिक्रिया देना चाहना, और मूसा रब दा मंगता है, तू लाहौर वाले दा क्यों मंगता है? तू भी रब दा मंगता बनना, नबी रब दे मंगते तू लाहौर वाले दा मंगता। ना वीर इंज ना करया कर, ना यारा इंज दियां बेवफाइयां ना करया कर। 9 माह तक बच्चे नू पेट अंदर रब दी हिफाजत मिले, 9 माह तक बच्चा मां दे पेट अंदर रहे ते रब हिफाजत करे, ते मां दे पेट विचों बाहर आंदा जावे ते पीर दा तवीज़ हिफाजत करे। यार इंज दियां बेइंसाफियां ते ना करया कर, इंज दियां ज़ियादतियां ते ना करया कर। काला रब्बी इन्नी लिमा अनज़लता इलैया मिन खैरिन फकीर। अल्लाह मैं केदा मंगता, अल्लाह मैं तेरा मंगता। हम भी अल्लाह के मंगते हैं, असी भी अल्लाह दे मंगते हैं। बोलो के दे मंगते हो? अल्लाह दे। अल्लाह जी दे बुए ते फकीरां दियां टोलियां, एक हो के जानदा है सब दियां बोलियां। कैम दैम रहन वाली सिर्फ ओदी जात है, इको अल्लाह दाता मन्या नारियां ते नूरियां। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। या अल्लाह भुख डाडी लगी है, को खाने दा इंतजाम हो जाए। वाह दाई मूसा घबरा ना, तू रोटियां मंगना है, रोटियां भी आईयां, रोटियां पकाने वाली भी, रोटियां पकाने वाली। या अल्लाह मजलिस जेड़े कुवारे बैठे ने इन्हां दा भी ब्याह हो जाए। आखो यार है कि नहीं कोई इरादा? या अल्लाह जिन्हें छड़े बैठे ने इन्हां दा ब्याह हो जाए। करवाना जे कि नहीं करवाना? और छड़ियो की है? हाँ, जिन्ना दा नहीं होया हो जाए, तो जिन्ना दा होया अल्लाह करे बरकरार रहे, टुट ना जाए। ये भी बड़े रौले ने अज कल रिश्ते निक्कियां निक्कियां गल्लां तो लड़ाइयां झगड़े फसाद बड़े ज्यादा हो जाते हैं। ते दुआ करो जिन्ना दे हो गए ने अल्लाह उन्होंने कैम दैम रखे, ते जिन्ना दे नहीं होए आ जेड़े विच जवान बेचारे बैठे ने, ये अल्लाह दुआ करो या अल्लाह अल्लाह इन्होंने नेक साले बीवियां अता फरमा। अल्लाह अल्लाह तवज्जो करना। मैं ना गया झुमरे वाले पासे तकरीर करना, तो मैं उथे मैं आख्या भी जड़ा नौजवान अज दाढ़ी रखेगा ना, तो मैं दुआ करना उसका विआह हो जाए। एक बाबा खड़ा हो गया, मैं भी बाबा हुण खरे की करूँ? मैं बाबा जी तुसी किवें? कहंदा भी मैं दाढ़ी रखना, दुआ कर मेरा दूजा हो जाए। मैं हाँ बाबा एक कम औखा है, मैं दुआ कर देवां ते चाची इथों थापा चुक के उकाड़े आई होवे भी तू कौन लगना भी बुढ़े बारे इदली दूजे ब्याह दी दुआ है।
اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ موسیٰ تھوڑی دیر روکنا روٹی بھی آئی تے ووٹی بھی آئی روٹی بھی آئی تے ووٹی بھی آئی ادھروں جناب لڑکی ٹر پئی کرو حضرت جناب علماء نے لکھا ہے کہ یہ حضرت شعیب علیہ السلام نہیں تھے حضرت شعیب علیہ السلام کا اور جناب موسیٰ کا زمانہ الگ الگ ہے لیکن بعض مفسرین کا یہ کہنا کہ حضرت شعیب ہی تھے اللہ اللہ میں قربان جاواں جا میری یہ تیے بلا کے لے کے آؤ ہن چل پئیے تے بلان واسطے جان لگی ہے تے قرآن دے گھروں نکلن دا نقشہ بیان کردا ہے اج دیاں لبرلاں ٹیاں کہندیاں نے اے جڑیاں سرخیاں منہ تے لا کے تے اسلام آباد دے بازاراں تے جڑیاں پھردیاں نے انج سرخیاں لائی پھردیاں نے جویں بلیاں کیچپ چٹیا ہوندا ہے اے جناب بن پھب کے تے روڑاں تے چڑھ کے کہندیاں نے اے جناب اسلام عورت نوں گھروں نہیں نکلن دیندا اسلام پابندی لگاندا ہے اسلام کہندا عورت گھروں نہ نکلے تینوں آکھیا اسلام کہندا کرو نہ نکلے اے ویکھ نکلی پئی اے کرو نکل گئی تے جاندی پئی نہ باہر اللہ دا قرآن او دے گھر دے وچ دا نقشہ بیان نہیں کردا بلکہ او دے گھروں باہر نکلن دا نقشہ بیان کردا ہے کی نقشہ ہے فرمایا فجا اللہ اللہ میں قربان جاواں میری بہنا تینوں کون کہندے تو کرو باہر نہ نکلیا کر تینوں کنی آکھیا تو کرو باہر نہ جایا کر بہتر یہی ہے کہ عورت اپنے گھر میں رہے بہتر یہی ہے عورت اپنے گھر میں رہے لیکن اگر کسی مجبوری کے تحت عورت گھر سے نکلنا چاہے تو کس طرح نکلے برقع پا کے نکلنا ہے تے کیویں دا برقع پانا ہے میری بہنا بہتر تے بھی تو اپنے گھر وچ رہیا کر تے جے کرو نکلنا پے جے تے کیویں نکلنا ہے برقع کیویں دا لباس کیویں دا کپڑے کیویں دے نہیں میری بہنا مینوں نہیں گرد تیرے برقعے نال مینوں نہیں گرد تیرے نقاب نال مینوں نہیں گرد تیرے سکاف نال مینوں نہیں پتہ برقعیاں دا مینوں نہیں پتہ تیری امداد دا میں تے رب دے قرآن دی گل نوں جاننا وا قرآن کہندا ہے اے عورت کروں نکل کے ٹورنج دا کہ تیرے ترن اللہ حیا کہہ دے وے تیرے چلن اللہ حیا کہہ دے وے تو تر دی جاویں حیا بندا جائے تو قدم چک دی جائیں حیا بندا جائے تو نظر اٹھا کے زمین تے چل دی جاویں حیا بندا جائے اللہ تیرے ترن نو حیا کہہ دے وے اللہ تے تیرے قدم نو حیا کہہ دے وے اللہ تیرے قدم چک کے رکھن نو حیا کہہ دے وے فرمایا فجا ادخو احداهما تمشي على استحياء اللہ اور تینوں کنے کوئی گل نہیں کہ پیر اٹھ جاندہ میرے نا دے نعرے تے اکثر بندیاں دا پیر اٹھ جاندہ نا درا ہو جائے نا تو پھر یہ تینوں کنے آکھیا کہ تو باہر نہ نکل تو جا باہر نکل لیکن اس حساب نہ نکل کہ تیرے ٹرنے نو اللہ حیا کہہ دے یہ تو کوئی طریقہ نہیں نا بھی جناب منہ تے جناب لپسٹک لا کے مکمل تیار ہو کے تو باہر نکلنا لگے پھرنا تو جدو ویکھا کو پنڈ دا بندہ آ گیا ایڈا وڈا جناب کنڈ کاٹ کے پھر ٹھیڈے لیندی پھر وہ نا حضرت مولانا عبداللہ گرداسپوری رحمت اللہ علیہ بورے والے وہ کہتے بھی میں اس پاسوں بازار چ پیر رکھیا تے بازار دے پرلے پاسوں نا 3 لڑکیاں جماعتیاں دیاں سن تے او جناب ہس دیاں آن تے جناب وال وائے تے جناب لالا لالا انہوں نے کوئی پتہ نہیں بازار تے تریاں پھر دیاں سارے لوگ تے جدوں انہاں دی نظر میں تے پہلے ہی ویکھ لیا انہاں نوں بھی آن ڈیاں نے سارے پرانے رہن والے سن جان دے سن تے انہاں نے سمجھا کہ بابے نوں پتہ کوئی نہیں تے انہاں دی جدوں نظر پڑ دادا ایڈے کنڈ سٹ لے ایڈے اگے کنڈ سٹ لے تے وہ کہندے نے بھی جدوں میرے کول آئیاں تے میں روک لیا میں میری تیو اور ذرا گل سن
ਉੱਥੋਂ ਤੁਸੀਂ ਤਰੀਆਂ ਜੇ ਤੇ ਜਨਾਬ ਲਿਪਸਟਿਕ ਲਾਈਏ ਗੱਲਾਂ ਬਾਤਾਂ ਕਰਦੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਜੇ ਤੁਰੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਜੇ ਹੈ ਤੇ ਹੱਸਦੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਜੇ ਆ ਜਦੋਂ ਮੈਨੂੰ ਵੇਖਿਆ ਤੇ ਮੈਨੂੰ ਵੇਖਦਿਆਂ ਨਾਲ ਹੀ ਤੁਸੀਂ ਏਡੇ ਏਡੇ ਕੁੰਡ ਸੱਟ ਲੈਣੇ ਇਹ ਪੂਰੇ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਤੁਹਾਨੂੰ ਮੇਰੇ ਤੋਂ ਹੀ ਖਤਰਾ ਲੱਗਦਾ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਆ ਪੂਰੇ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਇੱਕ ਮੇਰਾ ਹੀ ਰੌਲਾ ਹੈ ਵੀ ਜੇ ਤੋਂ ਤੁਸੀਂ ਕਬ ਹੋਰ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਬੰਦਾ ਹੀ ਨਹੀਂ ਨਜ਼ਰ ਆਇਆ ਵੀ ਮੈਂ ਹੀ ਤੁਹਾਨੂੰ ਐਡਾ ਬੁਰਾ ਲੱਗਿਆ ਵਾਂ ਜਾਂ ਮੇਰੇ ਤੋਂ ਹੀ ਤੁਹਾਨੂੰ ਇੰਨਾ ਖਤਰਾ ਹੈ ਕਿ ਪਤਾ ਨਹੀਂ ਮੈਂ ਕੀ ਕਰ ਲਵਾਂਗਾ ਆ ਬਾਕੀ ਸਾਰੇ ਜਿਹੜੇ ਤੁਹਾਨੂੰ ਉਦੋਂ ਦੇ ਵੇਖਦੇ ਪੈਣ ਇਹਨਾਂ ਤੋਂ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਖਤਰਾ ਨਹੀਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਦਾ ਇਹ ਹਾਲ ਨਾ ਹੋਵੇ کہ جدو کوئی اپنا ویکھیا کو برادری والا ویکھیا کو مولوی صاحب ویکھے تو کنڈ سٹ لیا تے اگے پیچھے چوک کے لگیاں پھریاں نہ اللہ اللہ خیائے دا نام خیائے دا نام نہیں خیائے دا نام ہے خیائے نو کیا جاندہ ہے خیا کنو کیا جاندہ ہے خیائے نو کیا جاندہ سیدہ فاطمہ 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 تزارہ کون فاطمہ بطول فاطمہ کون فاطمہ بنت رسول فاطمہ کون فاطمہ حسن و حسین محسن و زینب ام کلثوم دی ماما فاطمہ کون فاطمہ جنت دی عورتاں دی سردار فاطمہ کون فاطمہ علی دے گھر دا قرار فاطمہ کون فاطمہ شرم و خیات دے ملک دی سالار فاطمہ سیدہ فاطمہ تزارہ رضی اللہ تعالیٰ عنہ جدو کتے مجبوری دیتا تے کروں نکلیا کر دیا سان انج چلیا کر دیا سان کہ آپ دی چدر اتنی بڑی ہویا کر دی کہ زمین تے گھسڑ کے جایا کر دی زمین تے لگ کے جایا کر دی پوچھا گا فاطمہ اتنی بڑی چدر کیوں لے دیا جے آپ نے فرمایا میں محمد دی دیاں میں محمد دی بیٹیاں میری پڑلی میرے جناب کپڑے تے میرا ٹخنا تے دور دی گل ہے میں نہیں چاہتی کہ میرے پیران دا نشان بھی کسی نو نظر آ جائے میرے قدمہ دا نشان بھی کسی نو نظر آ جائے میری یہ بہنہ تینو چلن تو کنے منع کیتا ہے چل پر حیا والا چل میری یہ بہنہ تینو گھروں نکلن تو کنے منع کیتا ہے نکل پر حیا والا نکل فرمایا فجا تو ہدا خما تمشی علی استحیاء لڑکی آئی جناب موسیٰ پیغمبر کو میرے ابا جی تھانو بلان دے پہنے اور جنہوں راہ دا پتہ ہووے وہ اگے چل دائے جنہوں راہ دا پتہ ہووے جنہوں راہ دا پتہ ہووے اگے چل دائے حضرات تیزی وقار توجہ کرنا توجہ ہے نا ماشاءاللہ میری حال بیکھو ادھر کی بیکھ دے اللہ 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 توجہ کرنا حضرات تیزی وقار غور کرنا درا اللہ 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 توجہ رکھنا حضرات تیزی وقار ہن جنہوں راہ دا پتہ ہووے اگے لگ دائے جنہوں نا پتہ ہووے پیچھے لگ دا لڑکی اگے حضرت موسیٰ پیغمبر پیچھے پیچھے چل دے جا رہے نے رستے جندر ہوا دا ایک جھونکا آیا اور لڑکی دی ایڑی ننگی ہو گئی لڑکی دا ٹخنا ننگا ہو گیا حضرت موسیٰ فرماندے نے لڑکی تو پیچھے آ جا بچیے تو پیچھے آ جا اور سنو جوانوں رکشیاں مگر پھرن والے ہو اور سنو جوانوں لڑکیاں دا مگرہ کرن والے ہو کمڑے ہو نوجوانوں کھٹنا کیے تسی یہ کچھ کر کے تسی کا دے جوان جے جوان انہوں کیا جاندہ ہے تیریاں کو گلہ ماریاں جیاں لال ہو گئیاں تو پھنے کھا بڑیاں پھرنا ہے وہ تیرے وال بابا سونے بن گئے نے تے تو سمجھنا ہے کہ میں پتہ نہیں کڈا بڑا اسندہ بادشاہ ماں کچھ نہیں تیرے پلے آج مر گیا تے کل قبر دے کیڑیاں تیریاں گلہ وڈ کے کھا جانیاں خواب غفلت میں سوئے ہوئے مومنوں عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ آنکھوں کھولو اٹھو یاد رب کو کرو عمر یوں ہی گوانے سے کیا فائدہ اللہ اللہ توجہ کرنا خدرات تیزی وقار بی بی تو پیچھے چل میں اگے چلنا خاں جدر جانو بے ادھر بٹا سٹ دیوی ادھر کینکر سٹ دیوی میں ادھر وہ ٹر پانگا لیکن میں مگر نہیں چلنا میرے کڑو پرائیں عورتاں دی اڈی نہیں ویکھی جاندی میرے کڑو پرائیں عورتاں دا ٹخنا نہیں ویکھیا جاندا اینو حیا کہندے نے ویر جی اینو شرم تے برم کہندے نے پہنچ گئے لڑکیاں دے باپ دے کڑ دوویں اللہ دے نے ایک بندے بیٹھ گئے نبی دوویں بیٹھ گئے گلاں لگ پیاں حضرت موسیٰ نے اپنی گل سنائی جدو جناب موسیٰ پیغمبر دی گل مک گئی انہاں دی گل شروع ہو گئی کہ کہندے نے اللہ اللہ قالا انی
उरीदु अन उनकी हका एहदबन तैया एहदबन तैया एहदबन तैया एहदबन तैया। ए अल्लाह दी कसम लुत्फी बड़ाए ए तुहाडे इकबाल स्वीट दी मठियाई किस काम दी है। ए कुरान एडा मिठा है, कुरान तो बद के मिठी शै कोई नहीं। काला इन्नी उरी मेरा दिल करदा है मैं तुहाडे कोलों वादा लवां सुबह तुसी सूरह कसस जरूर पढ़ो, इहदा तर्जमा जरूर पढ़ो, तुहानू लुत्फ आएगा लुत्फ आएगा। काला इन्नी उरीदु अन उनकी हका एहदबन तैया एहदबन तैया एहदबन तैया एहदबन तैया। हातैनी अला ताजुरनी समानिया हिजज फइन अतममता अशरन फमिन इंदिक फमा उरीदु अन शुक्का अलैक। मैं चाहता हूँ अपनी दो बेटियों में से एक बेटी का निकाह आपके साथ कर दो, लेकिन शर्त ये है आपको 8 साल मेरी बकरियां चरानी पड़ेंगी। 8 साल बकरियां चराने की शर्त आप पूरी कर दें, मैं एक लड़की का निकाह आपके साथ करूंगा। अगर आप 10 साल पूरे कर दें तो ये आपकी मेहरबानी। पर मैं 10 साल पूरे करने के लिए तैयार। निकाह हो गया, रोटी भी आ गई ते बोटी भी आ गई। 10 साल हज़रत मूसा पैगंबर इत्थे रहे। हुण 10 सालों तो बाद वापस मिस्र जांदे पे ने। अरसा 10 साल गुजारन तो बाद हज़रत मूसा पैगंबर दा वापसी दा सफर शुरू हुंदा पिया है। अल्लाह दा कुरान बयान करदा है, सूरह ताहा आ गई है। फरमाया हल अताका हदीस मूसा इज़रा नारन फकाल लिअहलिहिम कुसू इन्नी आनस्तु नारन लअल्ली आती मिनहा बेक़बसिन औ अजिदु अलन नारि हुदा फलम्मा अताहा नुदिया या मूसा इन्नी अना रब्बुक इन्नी अना रब्बुक इन्नी अना रब्बुक। तुम तर्जमा होंदा होवे इन्नी अना रब्बुक इन्नी अना रब्बुक इन्नी अना रब्बुक फखलाना अलैक इन्नका। देखो ना जिन्होंने तर्जमा होंदा तड़पी जांदे ने। फखलाना अलैक फखलाना अलैक फखलाना अलैक इन्नका बिलवादिल मुक़द्दस तुआ व अना अख्तरतुका फस्तमी लिमा युहा इन्ननी अनल्लाह। 10 साल के बाद हजरत मूसा पैगंबर मिस्र की तरफ वापस लौटे। एक हजरत मूसा है, एक उनकी बीवी है मेरी और आपकी माँ, जिसका नाम था सफूरा। बा मुफस्सिरीन ने सफूरा लिखा है। सैयदना हजरत मूसा अलैहिस्सलाम जा रहे, सर्दी बड़ी है ते राह भुल गए, राह का पता नहीं। ते अपनी बेगम नूं कहण लगे भी तुसी इत्थे रुको। ते उस सामने ना अग बलदी पई है। दारे अग बलदी है ते किसी बंदे ते बाड़ी होएगी, ते जिन्हें बाड़ी है बंदा उत्थे होएगा। मैं उहदे कोल जाना, नाले अग दा कोई भोरा लैके आने, आपां सेक लांगे, सर्दी बड़ी लगदी पई ते नाले रोशनी हो जाएगी ते आपां राह भी वेखदे लगे चलांगे, नाले मैं राह पुछना। हुण यह गल थोड़ी जी समझण वाली है, जे तुहानूं समझ आए। हजरत मूसा दी एक बीवी, कितनियां बीवियां बोलो? एक वाले ते बोलो, वो एक वाले ते बोलो। एक बीवी हजरत मूसा अलैहिस्सलाम। हुण एक बीवी नूं कहना चाहिए सी भी तू इत्थे बह जा ते मैं जांदा पिया ते मैं अग लैके आउणा, इंज कहना, लेकिन इंज नहीं आखे। कुरान कहता है हल लता कादिस मूसा इजरा नारन फकाल ले अहलिहिम कुसू। ये लफ्ज़ जमा है, वाहद नहीं बोला। एक नूं तो बोलना तो तू बह, लेकिन इंज नहीं आख्या। उन्हें आख्या कुसू हिम कुसू, आप यहाँ बैठें, आप यहाँ ठहरें, आप यहाँ रुके। यानी अपनी बीवी नूं भी बुलाया ते अदब नाल बुलाया। साडे हाल नहीं, इत्थे बवी दा मुंह चक के लगी फिर हई तो अल्लाह जानदा। बुढ़ी नाल गल करिए ना तो मुंह ही बिगाड़ लेने। अजीब अंदाज नाल बेगम नाल गल करनी। यारो किसी दी जब्बी होई नहीं, आखिर वो भी तो बेचारी किसी की इज्जत है ना, किसी की बेटी है ना, ਉਹਦੀ ਤੁਸੀਂ ਇੱਜ਼ਤ ਕਰੋਗੇ ਤੁਹਾਡੀ ਇੱਜ਼ਤ ਕਰੇਗੀ। ਤੁਸੀਂ ਕਹਿੰਦੇ ਵੀ ਮੈਂ ਤਾਂ ਉਹਨੂੰ ਜਨਾਬ ਬੁਲਾਵਾਂ ਇੰਜ ਤੇ ਜਿਵੇਂ ਨੌਕਰਾਂ ਨੂੰ ਬੁਲਾਈਦਾ ਤੇ ਉਹ ਮੇਰੀ ਇੱਜ਼ਤ ਕਰੇ, ਇੰਜ ਤੇ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਨਾ।
سیدنا حضرت موسیٰ علیہ السلام فرماتے ہیں فقال علی عالم کسو انی آنست نارا، آپ یہاں ٹھہریں، آپ یہاں رکیں، آپ سسکائیں، آرام کریں، میں وہاں جاتا ہوں، وہاں سے آگ لے کر آتا ہوں۔ سیدنا حضرت موسیٰ علیہ السلام ہوتے پہنچے، انی انا ربک، ہائے ہائے ہائے، انی انا ربک، انی انا ربک، موسیٰ تو آگ لہن آیا ہے، ایتھے آگ نہیں میں تیرا رب ہاں، آگ نہیں میں تیرا رب ہاں، آگ نہیں میں تیرا، اب بولو سارے جیو سارے، میں آگ نہیں میں تیرا، میں تیرا رب ہاں، فخلانا، ادب سکھایا جا رہے، فخلانا علیک، جوتی پیچھے لا کے آؤ موسیٰ، جوتا پیچھے اتارو موسیٰ، جوتا اتار کی اگے آؤ نا، انکا بالواد المقدس توا، آپ وادی طور مقدس جگہ پر پہنچ چکے ہیں، جوتی پیچھے لائی اگے چلے گئے، وَأَنَا اخْتَرْتُكَ فَاسْتَمِعْ لِمَا يُوحَىٰ، اے موسیٰ میں آپ کی طرف جو وحی کروں آپ کو سننی پڑے گی، میں نے آپ کو اپنا نبی بنایا، رسول بنایا، اللہ کا پیغمبر بنا دیا گیا، موسیٰ بطور نشانیاں میں تینوں کچھ معجزے دے دینا، تینوں کو پوچھی لے بے تو اللہ دا نبی ہے تے کو معجزہ بخاؤ، تے میں تینوں معجزے دین لگا، اللہ کی معجزہ ہے، ماں موسیٰ تیری ہاتھ وچ کی یہی یا عصایات اتبکو علیہا واشبی علی غنمی ولی فیہا مارب اخرى، اللہ میرے ہاتھ وچ سوٹا ہے، پر میں سوٹ زمین تے سوٹا، سوٹا سوٹ سوٹا، او بولو سوٹا سوٹا سوٹ، تے حضرت موسیٰ نے سوٹا سٹیا، وہ سپ بن گیا، سپ بن گیا، حضرت موسیٰ علیہ السلام تھوڑا جاتا زب پر میں نہیں موسیٰ کبراؤ نا، لا تخف خذہا، انہوں پکڑو نا، حضرت موسیٰ نے پکڑیا دوبارہ پھر سوٹا بن گیا، پر میں اپنی بغل اندر جات ڈالو آت ڈالے، پر میں بار کڈو بار کڈیا تے چنکن لگ پیا روشن ہو گیا، اللہ اللہ میں قربان جماؤ کیا ہے، ید موسیٰ دم عیسیٰ دم عیسیٰ ید موسیٰ داری آنچے خوباں ہما دارم تو تن حضرت تو تنہا داری تو تنہا داری، اللہ اللہ میں قربان جاواں، شاعر کہندا ہے کسے نو کیڑی خوبی ملی، کسے نو کیڑی خوبی ملی، کسے نو کوئی خوبی دیتی، کوئی ایک خوبی والا، کوئی دو خوبیاں والا، کوئی تین خوبیاں والا، کوئی چار خوبیاں والا، میرا نبی ارباں خرباں خوبیاں والا، میرا نبی ارباں خرباں خوبیاں والا، میرا نبی لکھاں کروڑاں خوبیاں والا، ایک فرد دا نبی نام، ایک ذات دا نبی، میرا نبی تبلا کائنات دا نبی، ایک فرد دا نبی نام، ایک ذات دا نبی، محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا، مننا پوے گا تینوں دن رات دا نبی، اللہ اللہ میں قربان جاواں، حضرت موسیٰ علیہ السلام نو نبوت ملی، اے گل سن والی ہے، ہن گل اینڈ بال جاندی پئی ہے تے گل پلے نال بن کے لے جا، اے میرا پیغام اگر مجلس اندر کوئی دا بچہ بیٹھا ہے جڑا اپنے بھرا نال ناراض ہے، اپنے ویر نال ناراض ہے، اپنے بھرا نو گالیاں کڈدا ہے، اپنے بھرا نو تھپڑ ماردا ہے، اپنے بھرا نال لڑدا ہے، اپنے بھرا تے پرچے کراندا ہے، اپنے بھرا تے کیس کراندا ہے، وٹ تے بننے تے زمین تو اپنے بھرا نال لڑدا ہے، اگلی گل تے سن والی ہے، حضرت موسیٰ پیغمبر نو اللہ پاک نے نبوت دے دیتی، حضرت موسیٰ دعا کر لگے، نبوت کے بعد سب سے پہلی دعا حضرت موسیٰ اللہ کے حضور کر رہے ہیں، کیا ہے، قَالَ رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي وَاجْعَل لِّي وَزِيرًا مِّنْ أَخِي هَارُونَ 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 أَخِشْدُدْ بِيَدْرِي وَأَشْرِكُ فِي أَمْرِي كَيْ نُسَبِّحَكَ كَثِيرًا وَنَذْكُرَكَ كَثِيرًا إِنَّكَ كُنتَ بِنَا بَصِيرًا وَلَقَدْ أُوتِيتَ سُؤْلَكَ يَا مُوسَىٰ وَلَقَدْ مَنَنَّا عَلَيْكَ مَرَّةً أُخْرَىٰ،
اللہ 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 گل ذرا سنیا جی بڑی پیاری گل ہے بڑی پیاری نبوت مل گئی ہاتھ چک کے دعا کر دعا کی کرتے ہیں یا اللہ مینوں نبی بنایا ہے میرے بھرا نوں بھی نبی بنا دے ایتھے تے بھرا بھراواں نوں کھادی جاندے نے ایتھے تے بھرا بھراواں نوں لٹی جاندے نے ایتھے تے بھرا بھراواں تے پرچے کرائی جاندے نے ایتھے تے بھرا بھراواں نوں قتل کروائی جاندے نے او میں صدقے جاواں جدے بھرا تو او میں لکھ وار قربان جاواں جدے بھرا تو جس بھرا نے ہاتھ چک کے رب کولوں بھرا دی بربادی نہیں منگی بلکہ رب کولوں اپنے بھرا واسطے نبوت ہی منگ لئی کوئی کچھ منگے کو کچھ منگے واہ موسیٰ تسی کڈی وڈی شے تے اللہ پاک کی فرماندے نے وَلَقَدْ مَنَنَّا عَلَيْكَ مَرَّةً أُخْرَىٰ موسیٰ اسی انج کر دے تے کوئی نہیں ساڈی مرضی ہوے جنوں دل کرے نبی بنانے ہاں پر اج تیرا انداز ہی ایڈا سونا لگا جا تیرے بھرا نوں بھی نبی بنا چھڈ اللہ اللہ میں قربان جاواں یا اللہ میرے بھرا نوں بھی نبی بنا فرمایا بنا دیتا نبی حضرت موسیٰ پیغمبر جناب کوئے طور تو واپس آئے دو نبوت دے تاج لے کے اونچی بولو کنے تاج دو تاج کدا ایک اپنا تاج ایک اپنے بھرا دا تاج سبحان اللہ سلام آبادوں بھرا واپس آئے تے بھرا پوچھدا میرے لیے کی لے کے آ میں تیرے لیے جُتی لے کے آ باہرلے ملکوں بھرا آوے میرے لیے کی لے کے آ میں تیرے لیے موبائل لے کے آ واہ موسیٰ کتنا پیارا سرپرائز ہوئے گا جدو تسی مصر وچ پہنچی ہوگے نا تے بھائی قارون نے پوچھا گا ویر جی میرے لیے کی لے کے آئے ہو حضرت موسیٰ کیا گا ویر میں تیرے لئی نبوت دا تاج لے کے آیا میں قربان جاواں پرامان دی اس جوڑی تو حضرت موسیٰ بھی نبی قارون بھی نبی دو میں جناب چلے گئے فرعون دی عدالت اندر فرعون بعد آجا بھی تو نبی نہیں ہو سکتا تو رب نہیں ہو سکتا رب کون ہے مشرق دا مغرب دا شمال دا جنوب دا زمین دا آسمان دا وما دا فضا دا جلوت دا خلوت دا ظاہر دا باطن دا او رب دے اچھا وہ کہندا فمن ربکما یا موسیٰ رب کون ہے میرے تو علاوہ کیڑا رب ماد اللہ ایڈا وڈا بدبخت کہندا ہے مینوں تے نہیں لگدا کہ میرے تو علاوہ کی کوئی رب ہوئے گا اپنے ایک وزیر نو کہندا اونچا سارا محل بنا میں اودوں تے چڑھ کے تے ویکھاں تے صحیح او کیڑا رب دے موسیٰ والا ماد اللہ ایڈا بڑا مغرور تے متکبر بدبخت انسان فرمایا نہیں رب ہوئی جڑا پوری کائنات دا خالق و مالک ہے تو بعد آ جا میں اللہ دا نبی ہوں او کہندا تو نبی ہے کیویں تو نبی ہے آپ نے سوٹا سٹیا سپ بن گیا بغل وچوں ہاتھ کڈیا چمکن لگ پیا او جادو سیکھ کے آ گیا ہے کہنے لگا جادو سیکھ کے آ گیا 10 سال جادو سیکھدا رہا ماد اللہ ہن علاج کر لینے ماد اللہ بدبخت نے جادوگر اکٹھے کر لے جادوگراں نوں کہندا ہے موسیٰ بڑا بڑا جادوگر ہے ماد اللہ نوں ہرانا ہے انہاں آکھیا روڑائی کوئی نہیں انہاں ہزاراں دی تعداد اندر نکیاں نکیاں سوٹیاں تے نکیاں نکیاں رسیاں میدان اندر سٹ دتیاں حضرت موسیٰ نوں کہندے ہاں جی تسی تنتر منتر کرنا ہے کہ اسی کریے پر میں تنتر منتر تے کام تہاڈا ساڈا تے آئی کوئی نہیں کرو جو کرنا ہے انہاں تنتر منتر کیتا تے سوٹیاں سپ بن گئیاں رسیاں سپ بن گئیاں اللہ پاک نے حکم دیتا موسیٰ ذرا سٹ سوٹا حضرت موسیٰ پیغمبر نے سوٹا سٹیا ایڈا بڑا سپ بن گیا انہیں ایکو لقمے چ ساریاں کھا لیاں ایکو لقمے دے وچ سارا کچھ ہضم چا کیتا فرعون جب نہ ویکھدا رہ گیا جادوگر سمجھ گئے ایک جادو ہوئی جڑا سن کیتا ہے جڑا موسیٰ نے کیتا ہے تے موجدہ ہے فَأُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدِينَ سارے جادوگر سجدے کے ڈگ گئے مسلمان ہو گئے فرعون کہنے لگا تسی کلمہ پڑھیا میں نے پوچھن تو بغیر میں تواڈیاں لتاں باواں کٹ دیواں گا لتاں باواں کٹ دتیاں سولی تے چڑھا دیتا جدوں فرعون دا غضب تے بدبختی ودن لگی اللہ پاک نے حضرت موسیٰ نوں آکھیا ذرا لے کے میرے یاراں نوں تے میرے جناب امامداراں نکلو
رات دی طریقے اندر حضرت موسیٰ علیہ السلام مصر وچوں نکلے نال اپنے مومنین ساتھیوں لے کے نکلے چل دے دریائے نیل دے کنارے تے پہنچے دریائے نیل وہ دریا ہے جو جنت سے بہ رہا ہے میرے نبی نے فرمایا دو دریا جنت سے آپ نے دریائے فرات دریائے نیل دے کنارے حضرت موسیٰ علیہ السلام پہنچے اگے دریا دیاں موجاں پیچھے فرعون دیاں فوجاں تے پچھلے سن مومن موسیٰ کتھے لیا پسایا ہی ادھر جائیے کہ ادھر جائیے ادھر بھی موت ادھر بھی موت ہن کدھر جائیے موسیٰ ہن تے مارے گئے حضرت موسیٰ فرماندے نے کالا کلا ایمان اینو کہندے نے کالا کلا کی مانا اول حمد خدا دیتا جو مالک خریدا اس دا نام پکارن والا کس میدان نہیں خریدا کالا ہے مان جدا لے کے آؤ وہ سامنے توپاں گڈیاں ہون تو آکھے کالا کلا انما یا ربی سیادین گھبران دی لوڑ کوئی نہیں میرا رب ضرور مدد کرے گا میرا رب میرے نالے آسمان تو بعد موسیٰ سوٹا کی تھے اللہ کوڑے فرمایا مار دریا دی کانڈ تے سوٹا ماریا 12 موٹروے بن گئے ایتھے ساڈیاں سڑکاں نہیں بن دیاں اوتھے ہنی وچ 12 موٹروے بن گئے اللہ میں قربان جاواں حضرت موسیٰ اپنے ساتھیوں لے کے وچ داخل ہو گئے پچھو فرعون آیا تے کنارے تے کھلو کے میں بڑھائے نے اے رستے میں بڑھائے نے راہ میں بڑھائے وہ تو وعدے وچ پیر تے رکھ تیرا علاج کر لے ایڈا تو رہی دا نہیں وڈا نہ دے اللہ میں بڑھائے نے بے فکر ہو کے جاؤ رستے میرے لئی بنے نے جناب سارے نو وچ پا دیتا اپنے ساتھیوں نو کہنے لگا کوئی روڑا نہیں اے دریا وچ رستے میں کھڈے نے اللہ جناب حضرت موسیٰ دے ساتھیاں دا آخری بندہ دریا چو باہر تے فرعونیاں دا آخری بندہ دریا دے وچ انج یکدم دریا پسندر مل گیا تے دریا ملدا گیا تے سارے جنہ دے سینے وچ غرور پریا سی اج غرور والے فرعون دے سینے وچ پانی رب نے بھر دیتا گل اوتھے آ گئی جتھوں گل شروع ہوئی سی گردن دا سریا رب نے کڈ کے رکھ دیتا تے جدوں پہلا گوتا آیا پانی دا تے کہندا آمنت میں مان لے کے آیا اللہ پاک نے فرشتے نو کلایا پر مروڑے دی تون ذرا اینو پتہ لگے جڑا وڈا اپنے آپ نو بادشاہ کل رکھے دی تون تے رکھ کے مارے کے پھر انہیں مارے پھر کہندا آمن تو پھر مارے دی تون تے بدبخت دی یہ کہندا میں سب تو وڈا رب مینوں پتہ لگ جائے اللہ پاک نے آسمان تو فرمایا فَالْيَوْمَ نُنَجِّيكَ بِبَدَنِكَ لِتَكُونَ لِمَنْ خَلْفَكَ آیا اے گل سن بدبختا میں تیرے بدن نو نشانی بنا دیواں گا آج دی دنیا تک تیرا بدن نشانی بن جائے گا نہ مٹی قبول کرے گی نہ دریا تے پانی قبول کرنگے آج بھی مصر دا ایک شہر القاہرہ وہ دے میوزیم دے اندر فرعون دی ڈیڈ باڈی پئی ہے جڑی بول بول کے کہندی ہے غرور نہیں کرنا تکبر نہیں کرنا غرور کرن والے دا غرور رب نو توڑنا بڑا آندا ہے عاجز رہیے انکساری والے رہیے اپنی آخرت نو یاد کرن والے رہیے وہ کر کسے دا اجڑے خوش نہ ہوئے جی بدیاں اپنیاں رو رو سجنوں تو یہ جی وہ سب تو بڑی عبرت قبرستان میاں وہ سب تو بڑی عبرت قبرستان میاں ست جتھے چودھری نالے خان میاں ست جتھے چودھری نالے خان میاں اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ خدا چھڑ کے نہ گھبراتے تو سارے اپنا جھکایا کر جنہیں پیدا کیتا ہے تینوں او دیتے شرم کھایا کر ولی نہیں چوڑیاں پاندے
ونگاں دے گیت نہیں گاندے ولی تے قرآن پڑھ دینے ولی تے قرآن پڑھ دینے وہابیاں کو لے آیا کر خدا چھڑ کے نہ قبراں تے تو سارے اپنا جھکایا کر ایکو وال انگوراں دی بالکل جی ایکو وال انگوراں او نہیں رہنی چاہیے انشاءاللہ ہاتھ لایا میڑے ہومن کئی تے کئی ہندے تبے تو کالے نے کئی مارے کوئے نصیباں دے تے کئی بہتے ہی کرماں والے نے کتے سونا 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 ہے کتے کنا بچ نہیں باڑے نے کتے لسی پینے نو ملدی نہیں کئیاں کتے بھی دودھی پاڑے نے او کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں تے کئی دین دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے او کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے کدرے چاڑے جنا دے جا رہے نے کتے مہندیاں تل پہ چڑھ دے نے کتے میت نو نہلا رہے نے کتے گانے تے سیرے بن دے نے کتے بچ قبری دفنا رہے نے او کتے غمنا تو چھٹی مل دی نہیں کئی بچ خوشیاں دے اٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے الحمدللہ رب العالمین والعاقبۃ المتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نے شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر ہسپتال اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب نے شفا عطا فرما یا اللہ مقروضاں دے کر دے دور فرما پریشانہ دیاں پریشانیاں دور فرما یا اللہ دکھی دلان دے دکھ دور فرما اللہ دکھی دلان دے دکھ دور فرما اللہ پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما میرے مولا کریم تو بڑا غفور رحیم ہے ساڑھے سارے دے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرما اللہ ساڑھیاں کمیاں گتائیاں نو درگزر فرما اللہ ساڑھی اندرونی بیرونی بیماریاں دور کر دے اللہ ساڑھیاں جسمانی روحانی بیماریاں دور فرما اللہ اس مسجد نو ایدے خطیب نو امام نو معاونین نو منتظمین نو بانیان نو ساڑھے آج دے میزبان نو کھانا پکان والی خواتین نو اللہ سب نو برکت عطا فرما یا اللہ اس مجلس اندر کو بیمار آیا شفا دے دے اللہ کو مقروض آیا قرضے دور کر دے اللہ کو پریشان آیا پریشانیاں دور کر دے اللہ کو میری ماں بہن پردے کے اندر بیٹھ کے سن رہی بے اولاد اللہ اولاد عطا کر دے یا اللہ کو میری بہن پریشان اللہ پریشانیاں دور کر دے میرے مولا کریم تو بڑا غفور رحیم ہے ساڑھے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ جڑے فوت ہو گئے کروڑ کروڑ جنتیاں بہارہ نصیب فرما اللہ فوت ہو جان والے دیاں قبراں نور المنور فرما اللہ جو سنیا سنایا ہے عمل دی توفیق عطا فرما اگر کو کمی کوتاہی رہ گئی ہو گیا اپنی رحمت نال درگزر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتہ